نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. مخلص موحد مسلمان بزرگو، زی قدر میرے غیور موحد نوجوان بھائیو، السلام علیکم. مقصود محفل ہوتا ہے اللہ دا قرآن اور پیارے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا جائے. تاکہ مخلصین موحدین مسلمین قرآن و سنت دے وعد نو سنن نال اللہ انہاں دے ایمان وچ مزید تنویر پیدا فرمائے، اور ہو سکدا ہے کہ کسے غلط فہمی دے شکار فرد نو سنن نال اللہ ہدایت نصیب فرما دے. دین دے نام تے محفل دا انعقاد دے بعد ممبر رسول تے بیٹھ کے جھوٹ بولنا یا قرآن و سنت تے بہتان لگاونا، کذب و افتراء بیان کرنا، اے مسلمان عالم دا کام نہیں ہوتا. بظاہر تو ایک صوفہ پہ محسوس ہو رہا ہے، مگر در حقیقت اے وراثت ممبر رسول ہے. تو ممبر رسول تے بیٹھ کے عالم مبلغ واعظ خطیب کتمان حق کرے، حق تے پردہ پائے، تو ایسے عالم تے اللہ نے ہمیشہ لعنت نزول فرماون دا فیصلہ فرمایا. اللہ دیا نظراں دے اندر عالم نہیں ہوندا، وہ لانتی انسان ہوندا.
اسی طرح سامعین دا بھی فریضہ ہے کہ قرآن و سنت دے دلائل سنن سمجھن دے بعد جماعتی یا ذاتی یا برادری دا تعصب اناد ضد رکھے او دے اوتے بھی اللہ دی لعنت ہے۔ تو دین دے نام تے محفل دا انعقاد ہوئے بجائے ثواب دے بندہ جو رب دی لعنت لے کے جائے تو اس محفل دے انعقاد کا کیا مقصد ہے؟ حالانکہ جتھے اللہ دا قرآن اور پیارے معصوم پیغمبر دا تذکرہ ہوئے اتھے رب دی رحمت دا نزول ہونا ہے۔ اس واسطے میری معروضات گزارشات نو تھوڑا جہا غور و خوض نال سنو سمجھو۔ اللہ کریم نے ساریاں نعمتاں نالوں انسان نو جو بے مثال نعمت دیتی ہے وہ ہے عقل، شعور، سمجھ، فہم۔ اسے نعمت تو ہی جانور محروم ہے۔ اس وچ عقل نہیں ہے تو جانور ہے۔ ساڈے وچ رب نے عقل رکھے، سانو اللہ نے اشرف المخلوقات تو اس نو ضرور استعمال کرنا ہے۔ جو گل سمجھ آ جائے تو پھر کسے مولوی تے کسے پیر تے کسے وڈے چھوٹے کولو تصدیق کراون دی ضرورت نہیں ہے۔ سبحان اللہ، کیونکہ سب تو زیادہ سونا فیصلہ کرنے والا قاضی رب نے ہر انسان دا دل بنایا۔ سبحان اللہ، یہ دل مطمئن ہو جائے تو پھر کسے مفتی دے فتوی دی ضرورت ہے۔ ترتیب تھوڑی جی باہر دی نا الٹ چکی تھی ہے۔ میں تو تانوں ویکھ رہا، شاید تسا مینوں کوئی نہیں ویکھ رہا۔ سامنے جو سورج ہے اللہ تعالی نے احسان عظیم فرمایا ہے، منبع نبوت و رسالت بنا کے رب نے مصدق المرسلین محمد رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ ایسا پیغمبر رب نے اس امت دی اصلاح و تربیت واسطے بھیجے کہ جس پیغمبر دی بعثت اگر نہ ہوتی تو اس تو قبل 125,000 پیغمبراں دی نبوت و رسالت دا بھی کسے نو پتا کوئی نہیں چلتا۔ انہاں دی بھی نبوت و رسالت اور صداقت و شریعت دا دنیا تے آ کے شاہد اور گواہ بنیا ہے تو وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عام فہم بات ہے کہ بے عیب بے مثال سچے پیغمبراں دی بھی تصدیق محمد معصوم نے فرمائی ہے، جا بالحق وصدق المرسلین۔ تو 125,000 بے مثال سچیاں دی صداقت بھی اس وقت تک نامکمل ہے جب تک محمد نے تصدیق نہیں فرمائی۔
تو اللہ دے قرآن نے قانون بیان فرما دیتا ہے کہ قیامت تک کوئی چھوٹا بڑا اچھا جھکا وڈا چھوٹا عالم جاہل پیر مرید اپنے دعوے دے اندر سچا تاں ہی ثابت ہو سی جدا سچے آتا سچا محمد تصدیق فرما دی بے مثال پیغمبر اللہ دے بھیجے ہوئے پسندیدہ پیغمبر انہاں دا وی مصدق رب نے محمد رسول اللہ رو بڑھا ہے تو تواڈی میری کیا حیثیت ہے تو رب نے قانون بڑھایا ہے کلیم اللہ دعویٰ کرنا ہے میں مسلمان ہوں اس کا باپ دعویٰ کرتا ہے کہ میں مسلمان ہوں بریلوی آتا ہے کہ میں مسلمان ہوں دیوبندی آتا ہے میں مسلمان ہوں تو صرف مسلمان ہون دے دعوے تک بھی نہیں راندے فریق مخالف نو کافر بھی آتا ہے جی وہ اپنے آپ کو مسلمان آتا ہے تو دوسرے نو کافر سمجھتا ہے ہر بندہ دعویٰ کرتا ہے کہ میں ہی علل حق میں ہی عاشق رسول ہوں میں بھی محب رسول ہوں میں بھی محمد پاک کی شریعت تے ایمان رکھن والا مسلمان ہوں تو خالی دعوے نال کام نہیں چلتا جتھے جتھے کوئی دعویٰ کرے او دے واسطے سچ دے خزانے محمد دی تصدیق دا ہونا ضروری ہے کیونکہ سوڑے محمد معصوم و مخدوم تو ود کے ہستی دنیا تے نہ آئی ہے تے نہ قیامت تک آؤں قرآن نے سچے بندے یا کھرے بندے یا کھوٹے بندے دا فرق حق تے باطل نو نکھیڑن دا معیار دنیا تے وجود محمد رسول اللہ بنایا دیکھو اللہ دا کوئی دعویٰ بھی غلط نہیں ہے اللہ جو دعویٰ فرماتا ہے وہ لا ریب ہے اس سے شک دی گنجائش نہیں ہے اللہ نے دعویٰ فرمایا لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی معبود میری آواز دی سمجھ آ رہی ہے تو پھر تھوڑے جے لوٹے ہلائی رکھو اللہ دے بندے میرا ذہن مطمئن رہے کہ تو انہوں میری گلہ دی سمجھ آن دی بھی سبحان اللہ اے اللہ نے دعویٰ فرمایا لا الہ الا اللہ کوئی اس جیسا باپ کمال الہ ہے ہی نہیں یہ دعویٰ ہے تو اللہ دا دعویٰ غلط ہو سکتا ہے نہیں ہو سکتا مگر پھر بھی دعوے دی دلیل بطور وجود محمد رسول اللہ نے پیش فرمایا نال یکو فرمایا محمد رسول اللہ اللہ دعویٰ فرمایا کہ میرے نال تو الہ کوئی نہیں میں بلا لے آکھ سکدے ہن کہ دی کیا دلیل ہے کیا پروف ہے اگو رب نے آکھا محمد رسول اللہ میرے نال دا الہ کیوں کوئی نہیں اس کی دلیل ہے کہ میرے محمد جیسا دنیا تے اور کوئی نہیں ہاں میرے محمد جیسا کوئی دنیا تے وکھا دے تو ٹھیک ہے پھر میرے نال دا الہ بھی ہو سکتا ہے جے میرے محمد جیسا دنیا تے نہیں تو پھر مننا پوسی جیوے محمد مصطفیٰ دے نال دا کوئی نہیں انجے مصطفیٰ دے الہ دے نال دا بھی ہو تو تصدیق تے دلیل کیا بڑے ہیں وجود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پھر اسا اگر کلمہ محمد رسول اللہ پڑھ دے آئے تو
ਸਾਨੂੰ ਵੀ ਤਾਂ ਆਪਣੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਤਸਦੀਕ ਸੱਚੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਕੋਲੋਂ ਕਰਾਉਣੀ ਚਾਹੀਦੀ। ਬੋਲੋ ਯਾਰ, ਹੁਣ ਤਾਂ ਜਿਹੜੇ ਹਾਲਾਤ ਹਨ, ਹੁਣ ਤਾਂ ਮੌਲਵੀ ਤੇ ਮੁੱਢੂ ਇਤਬਾਰ ਹੀ ਨਹੀਂ ਆ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਸਿਵਾਏ ਢਿੱਡ ਭਰਨ ਦੇ ਹੋਰ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਲਮਾ ਅਗਰ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਮਾਸੂਮ ਮਖਦੂਮ ਦਾ ਪੜਿਆ ਤਾਂ ਫਿਰ ਕਲਮਾ ਗੋ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਫਰੀਜ਼ਾ ਜੋ ਹੈ ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਵੀ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਦੀਨ ਓ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਮੁਆਮਲਾ ਆਵੇ ਉੱਥੇ ਅਦਬ ਕਰੇ ਤਾਂ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦਾ ਕਰੇ। ਜੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਮਹਿਬੂਬ ਦੇ ਮਕਾਮੇ ਅਦਬ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਮੁੱਲਾ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਪੀਰ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਸੈਯਦ ਤੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਆਲਮ ਤੇ ਮੁਫਤੀ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਬੁਖਾਰੀ ਸਾਹਿਬ ਤੇ ਫਲਾਣੀ ਸਰਕਾਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਖੜਾ ਕਰੇ, ਮਗਰ ਇੱਥੇ ਹੋਵੇ ਅਕੇਲਾ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah। ਇਹ ਲੱਖਾਂ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਜੱਫਾ ਅਗਰ ਮਾਰੇ ਤਾਂ ਕਾਫਰ ਹੋ ਕੇ ਮਰਵੇ ਸੇ, ਤੇ ਜੇ ਲੱਖਾਂ ਨੂੰ ਥੁਤਕਾਰ ਕੇ ਇੱਕ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਲਈ ਅੱਲਾਹ ਤੇ ਦੁਨੀਆ ਤੇ ਵੀ ਬਰਕਤ ਹੈ ਨਹੀਂ ਅੱਗਾ ਵੀ ਬਰਕਤ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਅਗਰ ਦੀਨ ਓ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਮਖਜ਼ਨ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ ਤੋ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਸੈਯਦੁਲ ਅੰਬਿਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਆਇਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅੱਲਾਹ, ਹਾਲਾਂਕਿ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲullah ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਹੁ ਕਾਨ ਸਿੱਦੀਕਨ ਨਬੀਆ, ਔਰ ਇਦਰੀਸ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਿੱਦੀਕਨ ਨਬੀਆ, ਔਰ ਇਸਮਾਇਲ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਸਾਦਿਕਲ ਵਾਦ ਵਕਾਨ ਰਸੂਲਨ ਨਬੀਆ, ਮੂਸਾ ਕਲੀਮullah ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਮੁਖਲਸਨ ਵਕਾਨ ਰਸੂਲਨ ਨਬੀਆ, ਮਗਰ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲullah ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਸਿੱਦੀਕ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਬਲਕਿ ਫਰਮਾਇਆ ਵੱਲਜ਼ੀ ਜਾ ਬਿਸਦਕ, ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਸਿੱਦੀਕ ਨਹੀਂ ਬਲਕਿ ਸਦਕ ਤੇ ਸੱਚ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਵੜ ਕੇ ਆਇਆ। ਮੇਰੇ ਖਿਆਲ ਇੰਜ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਜਗ ਪਏ ਹੈ ਪਾਣੀ ਦਾ ਭਰਿਆ ਪਿਆ, ਇਸ ਵਿੱਚ ਪਾਵਣਾ ਹੈ ਅਸਾਂ ਗਿਲਾਸ ਵਿੱਚ, ਗਿਲਾਸ ਪਾਣੀ ਦਾ ਭਰੀ ਬੈਣਾ ਹੈ, ਮਗਰ ਇਸ ਗਿਲਾਸ ਨੂੰ ਪਾਣੀ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ। ਬੋਲੋ ਯਾਰ, ਇਸ ਦਿੱਤਾ ਹੈ ਮਤਲਬ ਕਿਆ ਹੈ, ਸਿੱਦੀਕ ਬਣਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਸਦਾਕਤ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਚੋਂ ਕਾਸ਼ਾ ਲਵਣੀ ਪਊਗੀ। ਇੱਦੂ ਚਾਹ ਕੇ ਉਸ ਵਿੱਚ ਪੈਸਾ ਹੈ ਤਾਂ ਫਰੀ ਸੀ, ਸਮਝ ਆਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਹੁਣ ਕਿਆਮਤ ਤੱਕ ਅਗਰ ਕਾ ਸਿੱਦੀਕ ਬਣਨਾ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਖਜ਼ਾਨਾ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਇੱਥੋਂ ਕਈ ਸ਼ੈ ਮਿਲ ਸੀ ਤਾਂ ਸਿੱਦੀਕ ਬਣ ਸੇ, ਸੱਚ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਅਗਰ ਬਣਿਆ ਹੈ ਤਾਂ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਬਣਿਆ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਹੁਣ ਦੁਨੀਆ ਉੱਤੇ ਕੋਈ ਦਾਵਾ ਕਰੇ ਕਿ ਮੈਂ ਬਰਹੱਕ ਹਾਂ, ਮੈਂ ਸੱਚਾ ਹਾਂ, ਮੈਂ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਹਾਂ, ਮੈਂ ਮੁਮਿਨ ਹਾਂ, ਮੈਂ ਜੰਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਇੰਨੇ ਖਾਲੀ ਦਾਅਵਿਆਂ ਨਾਲ ਕੰਮ ਨਹੀਂ ਚੱਲਣਾ ਜਦ ਤੱਕ ਮੇਰਾ ਸੱਚ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਤੇਰੀ ਤਸਦੀਕ ਨਾ ਫਰਮਾਵੇ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾ ਸਾਰੇ ਕਲਮਾ ਗੋ ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਬੈਠੇ ਕਰਮਾਲੇ, ਹੁਣ ਤਾਂ ਇੰਨੇ ਘਰੋਂ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਨਹੀਂ, ਅਜੇ ਸ਼ੱਕ ਚ ਬੈਠੇ ਹੋ। ਹਾਂ ਇਹ ਇੱਕ ਅਲੱਗ ਬਾਤ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਮੁਖਤਲਿਫ ਹੈ, ਅਸਾਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ, ਕਈ ਉੱਕੇ ਛਿਲਾ ਮੁਛਾ ਕੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਕਈ ਰਖਾਈ ਬੈਠੇ ਹੋ, ਤੁਬਾਰ ਹਾਲ ਸਰੀਰ ਦੇ ਤਾਂ ਕੌਣ ਹੈ, ਇਹ ਅਸਾਂ ਆਪਣੇ ਅਮਲ ਨਾਲ ਜ਼ਾਹਿਰ ਪੈ ਕਰੇ ਨੇ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਮੁਹੰਮਦ ਤੇ ਇਸਲਾਮ ਤੇ ਇਤਫਾਕ ਕੋਈ ਨਹੀਂ,
ਜੇ ਇਤਫਾਕ ਹੁੰਦਾ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਚਿਹਰਾ ਹਕੀਕਤ ਨੂੰ ਮੰਨ ਲਵਣਾ, ਇਹ ਵੀ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਆ। ਹਾਂ ਤਾਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ, ਮਗਰ ਕਈ ਰਖਾਈ ਬੈਠੇ ਤੇ ਕਈ ਤਾਂ ਮਤਲਬ ਅਮਲ ਨਾਲ ਅਸਾਂ ਖੁਦ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਕੀਤਾ। ਤਾਂ ਫਿਰ ਇਹਨਾਂ ਦੋਵੇਂ ਚੋਂ ਇੱਕ ਤਾਂ ਕੂੜਾ ਹੀ ਹੋ ਸੀ। ਹੁਣ ਅੱਗੇ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਚਲੋ ਸਿਰ ਹਲਾਓ, ਹੁਣ ਉੱਕਾ ਹੀ ਆਕੜ ਗਿਆ। ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਆਪਣੀਆਂ ਸ਼ਕਲਾਂ, ਆਪਣੇ ਚਿਹਰੇ, ਆਪਣੇ ਆਦਾਤ, ਆਪਣੇ ਖਸਾਇਲ ਉਂਝ ਅਪਣਾਓ ਜਿੰਨਾ ਆਦਤਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਮਹਿਬੂਬ ਮੁਹੰਮਦ ਵਾਸਤੇ ਪਸੰਦ ਫਰਮਾਏ। ਤੁਸੀਂ ਵੀ ਫਤਵੇ ਤੇ ਲੈਂਦੇ ਹੋ ਇਹ ਮੌਲਵੀ ਬਈ ਬੜੇ ਇੰਜ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਯੂੰ ਹੁੰਦੇ ਨੇ। ਅਸਲ ਵਿੱਚ ਸਾਰਾ ਕਸੂਰ ਮੌਲਵੀਆਂ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਕੁਝ ਚੱਪਰਾਂ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਵੀ ਚੜ੍ਹੇ ਜਾਂਦੇ ਹੋ। ਮੌਲਵੀ ਜੀ ਖਬਰਦਾਰ, ਜੇ ਮਸਜਿਦ ਚ ਰਹਿਣਾ ਤਾਂ ਤੇ ਕੁਲਖਾਨੀ ਤਾਂ ਪੜਾਉਣੀ ਪਊਸੀ, ਜਨਾਜ਼ੇ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਪੜ੍ਹਨੇ ਪਊਸਣ। ਉਹ ਆਦਾ ਵੀ ਅੱਗੇ ਮਹਿੰਗਾਈ ਹੈ, ਲੱਭਦੀ ਕਾਈ ਸ਼ੈ ਨਹੀਂ, ਹਲਾਲ ਹੈ ਹਰਾਮ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਹੁਣ ਤਮਾਸ਼ਾ ਬਣਾਉਣਾ ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਬਹੁਤ ਕੁਛ ਦੇਖ ਲਿਆ ਨੇ, ਮੌਲਵੀਆਂ ਦੀਆਂ ਲੜਾਈਆਂ, ਝਗੜੇ, ਫਸਾਦ। ਹੁਣ ਅਗਰ ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਪਰਵਾਨਾ ਬਣਨਾ ਹੈ, ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਹੈ, ਤਾਂ ਉਸ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਰੱਬ ਨੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਦੀ ਸੂਰਤ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਹੁਣ ਤਾਲੁਕ ਕਿਹੜੀ ਕਿਤਾਬ ਨਾਲ ਪੈਦਾ ਕਰੋ? ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਮੰਦੇ ਹੋ ਉਹ ਤਾਂ ਬੋਲੋ ਯਾਰ, ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਤਾਲੁਕ ਤੇ ਵਾਬਸਤਗੀ ਕਿਹੜੀ ਕਿਤਾਬ ਨਾਲ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ, ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਦੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਜੁੜ ਜਾਓ, ਸਾਰੇ ਝਗੜੇ ਝੇੜੇ ਰੱਬ ਘਰ ਬੈਠਿਆਂ ਤੇਰੇ ਮੇਰੇ ਹੱਲ ਫਰਮਾ ਦੇ। ਇਸ ਜੈਸੀ ਬਾਬਰਕਤ ਕਿਤਾਬ ਹੋਰ ਕੌਣ ਹੋ ਸਕਦੀ ਹੈ? ਹੈ ਕੋਈ ਕਿਤਾਬ? ਤੌਰਾਤ, ਇੰਜੀਲ, ਜ਼ਬੂਰ ਸਭ ਪਿੱਛਾ ਰਹਿ ਗਿਆ। ਇਸ ਕੁਰਾਨ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਮੁਹੈਮਿਨ ਅਲ-ਮਲਿਕ ਅਲ-ਕੁਦੂਸ ਅਸ-ਸਲਾਮ ਅਲ-ਮੁਮਿਨ ਅਲ-ਮੁਹੈਮਿਨ, ਰੱਬ ਵੀ ਮੁਹੈਮਿਨ, ਕੁਰਾਨ ਵੀ ਮੁਹੈਮਿਨ। ਜਿਵੇਂ ਉਹ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਆਪਣੀ ਨਿਗਰਾਨੀ ਵਿੱਚ ਰੱਖਣ ਵਾਲਾ ਕੱਲਾ ਕਮਾਲ ਰੱਖਦਾ ਹੈ, ਇੰਨੇ ਦੁਨੀਆ ਦੀ ਹਰ ਕਿਤਾਬ ਤੇ ਕੰਟਰੋਲਰ ਤੇ ਨਿਗਰਾਨੀ ਰੱਖਣ ਦਾ ਕੱਲਾ ਕਮਾਲ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਰੱਖਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜਿਵੇਂ ਉਹਦੇ ਹੋਦੇ ਆ ਕਿਸੇ ਕੰਟਰੋਲਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਬੋਲੋ ਇੰਨੇ ਇਸ ਦੇ ਹੋਦੇ ਆ ਦੁਨੀਆ ਪੋਥੀਆਂ ਫੋਲਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਇਸ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹੋ ਉਹ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ। ਵਿਖਿਆ ਸੱਜੇ ਖੱਬੇ, ਇਹ ਤਾਂ ਸੰਗੀ ਮੇਰੇ ਤੇ ਵੇਖ ਕੇ ਬੇਕੀਦੇ ਮੌਲਵੀ ਵੇਖਦਾ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠਾ, ਵੇਖ ਕੇ ਮੋੜ ਇੰਜ ਕੀਤਾ। ਚਲੋ ਖੈਰ, ਹੁਣ ਆਓ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਤੁਹਾਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ। ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਵਾਲੇ ਲੋਕ ਹੋ ਤੁਸੀਂ। ਪਹਿਲਾ ਕਾਨੂੰਨ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ, ਯਾ ਅਯੂਹਾ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਲਾ ਤੁਕਦਿਮੂ ਬੈਨ ਯਦੈ ਅੱਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹ। ਓ ਇਮਾਨਦਾਰੋ, ਇਹ ਹੁਣ ਖਿਤਾਬ ਕਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਹੋ ਰਿਹਾ? ਇਮਾਨਦਾਰ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ। ਯਾ ਅਯੂਹਾ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ, ਆਮਨੂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਦਕਤ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮੰਨ ਲਿਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਰੱਬ ਦੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਲਾ ਰਾਇਬ ਮੰਨ ਲਿਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਫੈਸਲਾ ਕਰਨ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ ਨੂੰ ਮੰਨ ਲਿਆ,
تے جنہاں نے سونے محمد نو فیصل من لیا ہے، کیونکہ رب دا قرآن فرماندا ہے اے میرا سونا محمد اننا قرآن جڑا میں رب نے نازل فرمایا ہے بالحق، اس قرآن دے اندر بھی شک نہیں آئے، ایدے اتو آمن چ بھی شک نہیں آئے، اینو لے کے آمن والے دے اندر بھی شک نہیں آئے، تے جس دے دل دے اندر اس قرآن جمع فرمایا ہے اس دل دے اندر بھی شک دی گنجائش نہیں آئے، لہذا میرا سونا محبوب محمد معصوم لتا حکم بین رونا جتھے بھی کوئی دین دا معاملے دا جھگڑا پیدا ہو جاوے، جتھے بھی اختلاف تے انتشار تے فساد تے بگاڑ، مولویاں تے پیراں تے گدی نشیناں تے عوام الناس دے اندر پھیل رہا ہوئے، اتھے میرا پیغمبر لتا حکم بین الناس، اتھے فیصلہ کرنا ہی تے میں رب دے قرآن نال کرنا ہی، کیونکہ میرا قرآن لا رہے بے تے صاحب قرآن محمد خیر الانام بے آئے بے، نہ محمد دی زبان چ غلطی آ سکدی، نہ میں رب دی کلام دے اندر ریب تے غلطی دا تصور ہی پیدا، لہذا اللہ فرماندا لتحکم بین الناس بما سیرت ویتا ہے محمد نو دیوانا لکھاؤں، لہذا اور اللہ فرمادا یا ایو الذین آمنو جنہاں نے میرے محمدی صداقت ایمان لے آندا ہے، جنہاں نے میں رب دے قرآن تے ایمان لے آندا ہے، ہن انہاں دے اُتے سب تو پہلا فریضہ اے ہے کہ ہر موقع تے میرے محمد دے ادب نو سامنے رکھے ہو، میرے محبوب محمد دی بے ادبی نہ کرے ہو، تے جس نے میرے پیغمبر دی بے ادبی کیتی گستاخی کیتی میرے پیغمبر دی عزت تے عظمت دے اندر فرق دا تصور چ پیدا کیتا، اللہ فرماندا انت احبط اعمالکم اودیاں نمازاں تے لعنت، اودے روزے تے لعنت، اودیاں حجو کیتیاں تے لعنت، اودے خیرات صدقات تے لعنت، اودے مولوی تے پیر سدائے تے لعنت، اودے بریلوی تے دیوبندی بنے تے لعنت، اللہ فرماندا ہے سچا مومن ہوا ہے جڑا ہر موقع تے میرے محمد دے ادب دا خیال رکھے، میرے پیغمبر دے ادب دے خیال رکھن دے اندر جے ماں پیو آ جاوے چھڑ دے، لگ دے لگ دے آمین تا چھڑ دے، پھر پھراواں نو چھوڑنا پڑے تا چھوڑ دے، حتیٰ کہ برادری تے کنبہ قبیلہ بھی چھوڑنا پڑے تا چھوڑ دے، اللہ فرماندا احب الیکم من اللہ و رسولہ، ساری کائنات تو ود کے میرے محمد دی محبت نو دل چ پیدا کر، مینوں رب ہون دی قسم ہے ساری دنیا وی جے تیرے مخالف ہو جائے تیری عزت رو میں اللہ کھوڑ نہیں لگن دے اندر، میں پہلے عرض کیتا ہے یہ نہیں سوچنا کہ میں کسی بزرگ دے فضائل بیٹھا بیان کر، میں تواڈے سامنے رب دا قرآن بیٹھا، کیونکہ محمد دی صداقت دا گواہ کیڑی شے ہے قرآن ہے، قرآن نو مندے ہو نا، اگے ہاتھ کھڑا کیتا ہی نہیں ہن پھریا ہے نا پائے، اللہ دا واسطہ ہی رہے جماعت دا تعصب ایک واری کٹ کے میری گلا سن، تے جے بندہ زید دے چ آ جائے تے اسے زید نے ابو جہل نو ہمیشہ واسطے جہنمی بنا،
زید نو چھوڑو اللہ دا قرآن وی ادا مَن یَهْدِ إِلَيْهِ مَن یُنِيبُ یُنِيب انابت انابت دمانا شوق اللہ فرماتا ہے جڑا ہدایت حاصل کرن دا شوق پیدا کرے یَهْدِ اس دی بان پھٹ کے میں اللہ ہدایت والے رستے تے ٹور چھوڑے گا دینے اللہ وی اندر ہدایت ہے نہیں پیدا ہدایت حاصل کرنے دا پہلے بندے دے اندر کیڑی شے ہوے شوق ہوے چاہت ہوے محبت ہوے اس واسطے اللہ دے قرآن نے فرمایا یا ایھا الذین آمنو او ایماندارو تے ایماندار اوہ ہون جڑا محمد نو مصدق منیندا ہے محمد پاک نو سچیا تے سچا منیندا ہے مومن اوہ ہون جڑا محمد دی صداقت خزانے قرآن نو منیندا ہے جڑا قرآن نو نہ منے دنیا دیا ساریاں کتاباں نو آنا لائی رکھے تے کھوٹے دوتے کتاباں لڑ کے تے عالم تے مناظرے اسلام بنیا رہ جاوے اللہ فرماندا کا اللہ عمر مستنفرا اس ملت گٹھے چ فرق کوئی نہیں ہے عالم ہوئے جنے سینے چ میں رب دے قرآن دا علم موجود ہے جڑا ایمان رب دے قرآن تے رکھن والا ہے اللہ فرماندا ہے او ایماندار پہلا ادب میرے محمد پاک دا اے کرنا ہے لا تقدمو بین یدی اللہ و رسولہ جتھے میرے محمد دا بول آ جائے جتھے میرے محمد پاک دا خطاب آ جائے جتھے میرے محمد دی زبان متحرک ہو جائے میرا محبوب پیا گل کردا ہے میرا محبوب بیان کر رہا ہے میرا محبوب تقریر پیا کردا ہے اللہ فرماتا لا تقدمو خبردار میرے محمد دے بول دے بعد اگا قائدے بولن دی اجازت نہیں ہے میرے محمد دے بول دے بعد کسے دے بول دی ضرورت نہیں ہے کیونکہ میرا محمد تمام کمالات دی انتہا بن کے آیا ہے بولے تو ہی با کمال روئے تو ہی با کمال ہسے تو ہی با کمال صورت با کمال سیرت با کمال خصلت با کمال عادت با کمال حسن با کمال میرے محمد دا اٹھنا تے بانا تے کھانا تے پینا رونا تے سونا تے چلنا تے پھرنا وی با کمال میرے پیغمبر دے خصائل و عادات وی با کمال میرے پیغمبر دی گیل تے کال یہود تے محال وی با کمال میرا محمد سارا با کمال جتھے با کمال پیغمبر بول جائے تے او با کمال پیغمبر دا بول وی با کمال ہے جتھے سارے با کمال کٹھے بول انجل اتھے پھاوے دنیا دی وڈی تو وڈی شخصیت وی کیوں نہ ہو اونوں ٹھکرا دی میرا ہے مگر میرے محمد دے بول دے بعد کسے دے بولا دی ضرورت نہیں کسے دی حرکت دی ضرورت نہیں ہے کیونکہ ساری کائنات دا حسن و جمال تے صداقت دا خزانہ میرا محمد بن کے آیا نارے شارے نمارو ٹائم ہے تھوڑا تے میرا دل پہ کردہ میں آج ادھا سے بارہ تے قرآن دا تو رسول آئی ہاں البتہ نعرہ تکبیر تے جواب ایک واری خیرت ایمان نال ضرور نہیں تھا نعرہ اللہ دے قرآن نے فرمایا لا تقدم تقدم دا مانا ہوندا ہے اگا وتھنا اگا ٹر رہے اللہ فرماندا ہے جتھے میرا پیغمبر کھلار دے وے اس تو اگا پیچھا ہونا بولو اس تو اگا پیچھا نہیں ہونا کیوں سوڑے محمد نو بھی کھلارن والا کون ہے اللہ فرماندا لا
اللہ فرماتا جتھے میں رب دی کلام آ جاوے جتھے میں رب دا حکم آ جاوے جتھے میں رب دا قول آ جائے لا یسبق میرا محمد وی اوتھے کھلو راندا ہے میری کلام تو اگا میرا محمد نہیں ودھدا پیچھا نہیں ہٹدا بلکہ وہاں میرا محمد اتھائی عمل کر دیتا ہے بھاوے میرے حکم تے عمل کر دے وقت میرے محبوب دے دندان مبارک شہید تھی ونیل میرے محبوب نو بودی شہر مکہ وی چھوڑنا چھوڑنا پہ جاوے وطن پہ وطن وی آنا پہ جاوے اپنی ماسوم تھیاں دیاں ملت چاٹا وی مروانیاں پہ جاوے میرے محمد دے منن والیاں نو انگاریاں تے وی لٹایا جاوے میرے محبوب دے مٹھے مبارک چ پتھر وی چوٹ چوٹ کے مارے جاوے میرے محبوب نو قید و سر بدیاں تکلیفاں وی دیونیاں پہ جاوے تو بھی میرا محمد وہم بے امر ہی عمل جتھے رب دا آڈر آ جائے او آڈر محمد چھوڑن نو تیار نہیں ہوندا لہذا جیویں جیویں میں رب دا حکم تے آڈر پیغمبر تے آندا گیا ہے پیغمبر اونج دا عمل کریندا گیا ہے حالانکہ تھرتی تو دی مخالف تائیں بنی آئی تاکہ محمد نو مٹایا جائے محمد دا نام مٹایا جائے مگر اللہ فرماتا جیویں جیویں میرے قرآن تے عمل میرا محمد مضبوطی نال کریندا گیا ہے لوگ مٹاون تے لگے ہوئے ہاں اسا دن پر دن محمد نو ودھائیں دے گئے معلوم ہویا سارے عروج تے عزت دا خزانہ رب دا قرآن بڑھ گیا تا اللہ دے قرآن نے فرمایا او مومنو پہلا ادا میرے محبوب دا اے آئے جتھے میرے پیغمبر دا بولا جائے اس تو اگا پیچھا ہلن دی اجازت اگے ہاتھ کھڑے کیتی بیٹھے ہو نا انہاں تے پکے رہ گئے کیونکہ میں عجب بیٹھا سمجھائی نہ ہاں کہ ساری کائنات دے سچیاں دا مصدق ہے دا محمد الرسول اللہ ہے اے تے تھوڑا جی اگیرے بن کے دسے سائیں نہ جو ہن سونا محمد بولیندا سبحان اللہ اجا تا اللہ فرمایا جتھے میرے محبوب دا بول آوے اگو چون چنا کرن دی اجازت ہے او دو اگا پچھا ہون دی اجازت نہیں اللہ فرماتا جتھے میرا محبوب تینو کھلا رہے اتھے کھڑا ہو جا تے انے سمجھ میرے محبوب دی ادب دی پہلی پوڑی تو چڑھ گئی کہ تو وپار دی گل ہے تو سارے دے سارے ایک پاسے ہو تو ایک پاسے بندہ گل اللہ دے قرآن دی پیا کردا ہو تو سکیں دے نال بولو ہن جے نہیں دل مندا ایتھے تے بولو کہیں دے نال کھلو سو قرآن والے پاسے مگر کئی ہی ہو جائے بھی خوش نصیب ہون دے نال اچھا قرآن نو من لویے تے سارے چٹی داڑی والے نو چھوڑ دیوا ایک اللہ ایو مسلمان ول کے اکثر ہے جس لے ویب سر نہ بھئی ایک کتاب والا تا کوڑا ہوندا آ چھوڑو چھوڑو یار کہنوں نہیں چھڑنا چاہے جتھے کوئی لگا پیا ہے اچھا جتھے لگا پیا لگا رہے تے سونے محمد دا کلمہ کیوں پڑی ونے ہندو بن سکھ بن یہودی بن تاکہ تیرا مٹھو نبی نال تعلق ہی نہ رہے تعلق میرے محبوب نال تے پھر بھی آکھے جتھے کوئی لگا پیا لگا رہے سوڑا محبوب تا آئے ہی اس واسطے کہ جتھے قریشی اگے لگے پین اتھے انہاں دا لگنا رب نو پسند میں انہاں نو اتھے لاونا جتھے لگن نو پسند کون فرمائے تو وہ پیو دادے والی ریت اجا بھی لئی ودی ہو جتھے کوئی لگا پیا لگا رہ سوڑے محبوب دا جے کلمہ پڑھیا ہے اور اتھے
لگنا ہے جتھے لگن دا محمد فرمائی سی ایک واری اونچا چپڑ صلی اللہ علیہ وسلم قرآن پاک نال تعلق ہوے تے تینو محمد دی عزت تے عظمت دا پتہ ہوے ساری زندگی تینو یاری دیاں دیکھ کے ٹپ مرے دے گزر گئی حرام کھا کھا کے جہنم دا سٹھا بنیا تینو محمد دی شان دا کیا پتہ قرآن دا ایک حرف تے لفظ محمد دی صداقت دا گواہ بن گیا اللہ فرماتا ہے او توڑی تا میں اس نو قرآن ہی نہیں سڑیا یہ توڑی میرے جوان دی زبان نے پڑھ کے نہیں سنایا اے قرآن قرآن بڑی ایتا ہے جدا سوہڑے محمد بے عیب دی زبان نے پڑھ کے سنایا ورنہ اس قرآن دا کسے نو پتا ہے انہو لقرآن کریم فی کتاب مکنون اللہ فرماتا ہے میں تا انو چھپا کے رکھے ہویا فرشتیاں نو بھی نہیں پتا کہ یہ خزانہ میں رب نے کتنے چھپا کے رکھے ہوا اس نو آ کے ظاہر کیتا ہے تو میرے محمد رسول اللہ نے کیتا ہے اج اس دا امتی سڈاون والا آکھے اے نو رکھو باقی ساری کتاباں کا اچھا ہی گت لگا پھریا ہے نہ پائے ہاتھ کھڑے کیتے ہی نہیں ہاں ایک تواڈے نال ود ہے اگر ممبر رسول تے بیٹھ کے میں جان کے مارا جھوٹ یا اللہ دے قرآن دے خلاف کراں کوئی مسئلہ محمد پاک دی زبان دے خلاف جان کے کراں کوئی مسئلہ غلط اللہ میری شکل ہی تھا حیوان علی بڑا دے مگر حقیقت تیرے سامنے میں ظاہر کراں اللہ دا واسطے ملوانے دے گٹے اجناواں جھ ٹھویں پیراں دیاں اور گدی نشیناں تے جا کے چرن چ نہ بویں ملا تینو اکسی فلاں نے یہ لکھا ہے فلاں نے یہ لکھا ہے او دے منہ تے بجا مار کے ہاں فلاں فلاں نو چھوڑ ذرا اینو کھول کے دس کے رب کے لکھے ہے محمد رسول اللہ دا بیان بنیا ہے اللہ نے تو ہی فرمایا ہے فَإِذَا قَرَعْنَا ہو فَتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَا اللہ فرما دے تو قرآن دے پیچھے دردا ون میرا محمد اس قرآن نو بیان کرنے دی توفیق بھی میں اللہ خود تے محمد رو دے دے قرآن تا سونے محمد پاک نے مکہ اور مدینہ چ پڑھ کے سنایا پاکستان چ کیویں آیا ہے یہ اللہ دا وعدہ ہے ان علینا بیانا تو پڑھدا ونج ساری کائنات تے محمد دا بیان میں اللہ پھیلا دے تا سونے محبوب دی زندگی دی ایک حرکت دا گواہ تے سامنے تے رب دا قرآن کیڑی کتاب ہے سارے بولو مسلمان ہو ہاں ایتھے اج بریلوی تے شیعہ تے دیوبندی والی تفریق ختم اج محمد دی صداقت تے ایمان رکھ پھر تینوں پتہ لگ سی جو ایمان کیڑی شے دا نام ہوندا ہے لا تقدموا بین یدی اللہ و رسولہ جتھے میرا رسول بولے لا تقدم اگاں ودھن دی اجازت ہن انج کرو اگاں ودھن دی اجازت تے پیچھا ہٹن دی بھی جتھے میرا محبوب تانوں کھڑا کر دے اوتھے کھلونے آئے اللہ جے مینوں اما بابا پے سجے دے آویں میرے مالی تے پیر مینوں بلا رہے آویں مینوں لگ دے لیندے بلا رہے آویں تے آکھیں اس جانو چھوڑ اتھے آ کھلو جتھے بابا پیاد ہے اتھے کھلو جتھے 360 مولی المحند علی آدھے پہن اتھے کھلو جتھے فضائل آدھے
اعمال تے تبلیغ انسان والے آتے پین اتھے کھلو جتھے کلیم اللہ یودہ پیو احمد سید پہ آدھا ہے اللہ فرماندا ہے جے اتھے کیوں تو اندر ایمان نہیں رہ سکدا جے ایمان لینا ہے اتھے کھلونا ہے جتھے تینو کھلارن والا میرا محمد رسول اللہ میرا محبوب جتھے تینو کھلار دے تے جتھے وال کھلوتا ہوئے تے تو ہی اتھے موجود ہوئے تے میرا محبوب محمد رسول اللہ بھی اتھے موجود ہوئے تا ہن دعا ادب دا خیال کے کرنا ہے یا میرے محبوب دی موجودگی دے اندر تانوں اچا بولن دی وی اجازت نہیں آئے میرا محبوب تانوں وچ موجود ہوئے تا اچا بول کے میرے محبوب دی بے ادبی نہ پہ کریا ہے آہستہ بولنا ہے میرے نبی دی آواز تو بھی چھتکا کر کے بولنا ہے میرے پیغمبر دے اگے اے جو اچا کر کے نہ بولیا ہے جیوے ایک دوے نال پہ بولے دے ہوندے ہو میرے محمد دے ادب دا تقاضا اے ہے کہ میرے نبی دی موجودگی دے اندر شور شرابا برپا میرا نبی کتھے ہوئے تواڈے وچ موجود ہوئے میرا محبوب تواڈے وچ موجود ہوئے لہذا لا ترفعو اصواتکم او دی موجودگی دے اندر آواز نو بلند بولو دم بدم پڑو درود حضرت جی ہیں یہاں اچھا تے موجود ہوئے تے اے لاؤڈ سپیکر یعنی اے ساؤنڈ لاؤنا اے جائز ہے بیڑیاں بوڑ کے آئے بیٹھے اللہ دا معصوم پیغمبر موجود ہے تے پھر اے ساؤنڈ چلاونا جائز ہے اے نبی دی بے ادبی ہے کہ نہیں ادبی ہے سارے بولو یار اے نبی دی گستاخی ہے کہ نہیں اتلے سپیکرن دے وچ گھمکار چاڑنا یہ نبی دی بے ادبی ہے کیونکہ اللہ دے رسول تو ہر جاتے موجود ہے نا حاضر بھی ہے تے نال ناظر حاضر دا معنی موجود ناظر دا معنی انہاں اکھی نال ویکھن والا ہے ہر شے ویکھا بھی پے یعنی اودی اکھی دے کوئی پردہ کوئی نہیں موجود بھی ہے تے ویکھا بھی ہے تو نبی دی موجودگی دے اندر اچا بولنا اللہ فرماتا ہے مسلمان دا کام ہوں آؤ تھوڑا جہا قرآن نال مسئلہ سمجھائیے اللہ دے قرآن نے فرمایا ہوں توجہ کرے اللہ فرماتا ہے اذا كنت فیہم پنجواں پارہ سورۃ النساء کتواں پارہ سورت اللہ فرماتا ہے اذا كنت فیہم جدا کنتا تو میرے سونا محمد پاک فیہم انہاں دے وچ موجود ہوئے انہاں دے تکے کرنا ہے میرا پیغمبر فاقمت لہم الصلاۃ نماز با جماعت تو محمد خود پڑھائی کر ہوں آئی گل سمجھ کے کوئی اللہ فرماندا ہے جداں توں وچ موجود ہوئے تیری موجودگی دے اندر کوئی مصلی امامت کھلو سکدا بولو اوے اللہ دا پیغمبر موجود ہوئے وچ موجود ہوئے تے ول اللہ تا فرماندا ہے
جے بل فرض سوا لکھ پیغمبران دے ارواب اکٹھے ہو جاویں ان دی موجودگی دے اندر بھی مصلی امامت دے میرے محمد دے ہوندیاں چڑھ کوئی نہیں سکدا حتیٰ کہ اللہ دا پیغمبر فرماندا ہے کہ سارے صف بنا کے کھلوتے آسے بکھائیں کوئی جماعت کیڑا کریں دے مگر جبرائیل امین میرے نیڑے آئے میرا سجا بازو پکڑ کے مینو مصلے تے کھلا رہا ہے تے فرمایا ہے او محمد تیری موجودگی دے اندر کوئی بھی نبی مصلے تے چڑھن دی طاقت نہیں رکھدا نماز قضا تو سکدی ہے مگر تیری موجودگی وچ امام کوئی نہیں بن سکدا اللہ فرماتا ہے اذا کنت فیہ فاقمت لهم الصلاۃ جد تو وچ موجود ہوئے تیری موجودگی دے اندر کوئی امام نہیں بن سکدا ہن میں بلا لیا ہاتھ جوڑ کے عرض کرا مینو نہیں پتا کہ تو بریلوی ہے یا دیوبندی ہے مگر کم از کم محمد دا حیا تیرے اندر ہونا ہے محمد مصطفیٰ دا ادب تے محبت دا ہونی ہے اللہ فرماندا میرے پیغمبر دی موجودگی دے اندر کوئی امام نہیں بن سکدا تے جے محمد حاضر ناظر ہے مصلے تے کیوں چڑھ کھلوندا ہے اس نبی دا ادب کیتا یا بے ادبی کیتا سارے بولو بولو یار وہ ڈھیلے پے گئے اللہ دے وہ جماعتاں نو چھوڑو ساری دنیا پھٹ جائے کوئی پرواہ نہیں مگر انشاءاللہ دن قیامت دے تیرے میرے حصے چ محمد رسول اللہ ہے جے دے حصے چ محبوب آ گیا ہے اللہ دی قسم ہے اونوں دن قیامت دے مزید کسے دی شفاعت تے سفارش دی ضرورت کوئی اللہ دے قرآن میں فرمایا کہ جتھے میرا محبوب موجود ہے اتھے ول امامت تے کوئی کھڑا ہو سکدا بولو نہیں ہو سکدا تے جے کر حاضر ناظر وی مننے تے آکھے حضرت جی ہیں یہاں موجود اس نے محبوب کی بے ادبی کیتی کہ کوئی نہ بے ادبی ہوئی کہ نہ ہوئی لہذا اللہ فرماتا لا تقدمو اے میرے محبوب دا بولے میرے معصوم پیغمبر دی زبان مبارک نے بولے ہے او بھائیو مسلمان سارا قرآن محمد نے پڑھ کے سنایا کہ نہیں سنایا اتو آندا گیا محمد بلندا گیا ہے معلوم ہوا محمد دا بول وی قرآن وچ پیغمبر دی ٹول وی قرآن وچ پیغمبر دی حرکات وی قرآن وچ پیغمبر دی سیرت وی قرآن وچ پیغمبر دی عبادت وی قرآن وچ پیغمبر دی نبوت و رسالت امامت حضاقت نزاقت تلاوت قرآن سخاوت صدارت سیادت حجت لجت ملت سنت معیت سنت میرے محبوب دا حضر تے نظر تے بدر تے زہر تے اصل میرے محبوب دا عشاء و حیاء و عدا و وفا میرے پیغمبر دا تکمیل و تجمیل و تنویر و تحریر میرے پیغمبر دا ایاب و زیاب و کتاب و خطاب و بیان و زباو میرے محمد دی لسان میرے محمد دا اتقان ازعان میرے محمد دا والفوار میرے محمد دا تکمل تجمل تنور تخشو تخزو دا حسن تنور تکرم تنزو تقدس تطاہر قرآن ویچ میرے محمد دی ہر ادا قرآن ویچ سارا قرآن محمد ویچ سارا محمد قرآن ویچ قرآن محمد دا گواہ بنیا ہے محمد قرآن دا گواہ بنیا ہے خود محمد بول کے پیادا ہے اللہ فرماتا جتھے میرا محمد خود موجود ہوئے خود موجودگی دے اندر
امام بنا سکدا کوئی نہیں اورنگیرے ورگا پیچھے دا پلیت امام بنا سکدا یا نہیں نہیں بول میں امام ہوں تے محمد سونا میرا مقتدی ہوے پھر اے نبی دی بے ادبی ہے بولو بے شک اور ابو کو تینو آکھے نہیں نہیں وہ آن دیتا ہن مگر نماز ساڑے پیچھے نہیں پڑھتا آن دیتا ہن مگر سب نماز ساڑے پیچھے لا حول ولا قوت الا بالله ہوے پیغمبر تے نماز ہی نہ پڑھے یہ ہو سکتا ہے بولو یار خود سونا محمد ساری زندگی با جماعت دا اہتمام فرمایا با جماعت نماز دا اہتمام فرمایا جماعت ہوئی کھلی تے سونا محمد کرسی تے بیٹھا رہے اے تیری میری سوچ کم کر دی ہے ہاں او کر سکتا ہے جے دماغ وچ حرام پھٹیا کھلوتا ٹرکا کھلوتا حرام کھا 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 کے اللہ کریم حق نو سمجھن دی قوت بھی سلب کر لیتا ہے پھر او دے گھر قرآن پہ آئے مگر او نو کھول کے ویکھن دی رب نے توفیق نہیں دی تھی ناراض تو نہیں ہو جی جی کھول کے کیتی جا بزرگو تسیں ٹھیک بیٹھے ہو اچھا ماشاءاللہ سارے سنتے تو بیٹھے ہو مگر بزرگ نے ہے توجہ نال سن اللہ پاک انہاں دی تشریف لے آونی قبول فرمائے بزرگاں نو اگے بھی دین نال چونکہ تعلق رکھدے جتنے بزرگ بیٹھے ہو مگر اج کل جڑی ہے نا نوجوان نسل اے بڑی تباہی اور بربادی دی طرف دوڑ کے جا رہی ہے چل کے نہیں دوڑ دی جا رہی ہے نوجواناں ایک گل ذہن وچ رکھو تہاڈی اس جوانی نو رب نے پسند فرمایا اللہ نے کوئی بھی نبی بڈھڑا نہیں کرتا جڑے کڑیل جوان ہویا اس لیے اللہ او تے نبوت دسے ہے کیونکہ رب دین دا کم ہمیشہ کنا کول لیندا ہے نوجواناں کول لیندا ہے اساں تا اپنی جوانی صرف کرنی ہے محمد دی غلامی میں مگر اساں بے حیائی قریانی فحاشی دے اندر اپنی قیمتی جوانی تے زندگی نو تباہ و برباد کر رہے ہیں جڑا جوانی دی حالت دے اندر رب دے دین دا کم کردا ہے اور اسے حالت اگر موت آ جائے سوڑا محمد فرماندا ہے او نوجوان تے میں محمد دن قیامت دے انج کٹھے کھلوتے ہو سبحان اللہ بڈڑے بھی مایوس نہ ہو بڈڑیاں دے اعمال زیادہ ہوندے کیونکہ انہاں دی زندگی زیادہ گزری ہوئی ہوندی ہے انہاں دے اعمال بھی زیادہ ہوندے درجے انہاں نو بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کولو ایک بزرگ عورت آئی بڈڑی اللہ دا محبوب مذاق بھی فرماوے نہ تا انہاں دے مذاق وچ وی سچ ہوندا سبحان اللہ اسا تا مذاق کرن وچ بکواس مارن لگ گئے نبی دے مذاق وچ وی سچ اللہ دے معصوم پیغمبر کول بڈڑی آئی اوزا کہ یا رسول اللہ میں وی تہاڈی غلام ہاں نوکرانی ہاں میں وی جنت وچ ویسا میری یہ دعا ہے جو انشاءاللہ مینوں تے سونے محمد دی سنگت جنت وچ مل جاوے سبحان اللہ اللہ دے رسول نے فرمایا او اللہ دی بندی بڈھڑیاں تے جنت وچ گئیں نہیں ہاں ہیں اللہ دے رسول نے فرمایا ہاں میں ٹھیک کہہ نا بھائی بڈھڑیاں جنت وچ او تے ڈائی مار مار کے رو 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 حال بے حال ہو گئے اس پھر آکھے یا رسول اللہ واقعی بڈھڑیا نہیں میں نا اللہ نے پیغمبر نے فرمایا نام آپ کوئی نہیں لے رہا وہ دسکارے فریدی فریدی انجے اٹھی کے منجن لگی اللہ نے رسول نے فرمایا اور آپ نیڑے آئی اللہ دے محبوب نے فرمایا اے میں سچ آکھیا ہے کہ بڈھڑیاں جنت وچ کوئی نہیں بہنا بڈھڑیاں نو بھی اللہ جوان کر کے جنت دا داخلہ نصیب
بڑھڑے بڑھڑے نراسے 18 سال دے چھوہر بنا کے اللہ جنت دے داخل ہو تے جڑیاں کرم والیاں ساڈیاں ہیں ازواج بیگمات اگر اے بھی با حیا ہویاں سیرت مصطفیٰ تے چلن والیاں ہویاں اللہ انہاں نو بھی نوجوان کر کے جنت دا داخلہ دے سی اور حسن و جمال اس نو اتنا رب دیونا ہے کہ 70 حوراں دی وی اے ملکہ ہو سی انہاں حور دی ملکہ اے ہو سی اے سارے دے سارے کمال اتاں پہ ملتے ہیں کہ اس دی زندگی دے اندر محمد دی غلامی آ گئی محمد دی نوکری آ گئی ہے محمد پاک دی صداقت سیرت دی سنت دی صورت وچ چھلک رہی ہے تو اللہ نے اس نو جنت دا وی بادشاہ بنا دیتا ہے خیر بہرحال تو پھر اے ثابت ہویا حاضر تے ناظر کون ہے بولو پھر اللہ دے قرآن نے فرمایا یا ایوہ الذین آمنو تھک دے تیرے بھائی اللہ دے قرآن نے فرمایا لا تقدمو میرے رسول دے بول تو اگا ودھڑا نہیں ہن میرا محبوب بولدا پیا تے محبوب نو بلواون والا کون ہے محبوب نو بلواون والا کون ہے اسی وجہ تو اکثر آیات مٹھ دے اندر ابتدا دے اندر لفظ قل فرمایا لفظ حالانکہ پیغمبر ہوتا ہی بولن واسطے قل کیوں فرمایا یعنی دنیا نو پتا لگ جاوے کہ پیغمبر جدوں ہی بلیندا ہے اپنی مرضی نال نہیں بلیندا او نو بلواون والا کون ہے سید خان رحمت اللہ تعالی علیہ فرمائے قول میری باغ نبوت انمول قول قول سید الانبیاء ختم الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ وسلم لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله زل زل كنا بغيب دي حقيقة رو جانا ستر دھرتیاں دے تلے لتھا پیا ہے اتھے بھی جڑے پردے دیا حالتا دے اندر پیا ہے پردے دیا حالتا نو جانن والا کون ہے ہور تو ہور رہ گیا پھر اللہ دا قرآن فرما دا ہے لا مکمل علم رکھدا کوئی نہیں ہے سر سر کائنات علم رکھن والا کون ہے اللہ الذی خلق سبع سماوات و بھی
من الارض مثلهن يتنزل الامر بينهن الامر بينهن الامر بينهن لتعلموا ان الله على كل شيء قدير وان الله قد احاط بكل شيء علما ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਜਿੱਥੇ ਠੱਕੇ ਤੇ ਮਾਰੂ ਮਾਰਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਬਾਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਜੀ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜੀ ਅੰਦਰ ਸ਼ਾਇ ਬਹਿਰ ਨਾ ਜਾਵੇ ਬਾਹਰ ਵਾਲੀ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਬਾਹਰ ਬਾਹਰ ਲੈ ਰਿਹਾ ਅੰਦਰ ਵਾਲੀ ਬਹਿਰ ਨਾ ਜਾਵੇ ਬਾਹਰ ਵਾਲੀ ਅੰਦਰ ਨਾ ਜਾਵੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਆਹਾ مکمل علم رکھن والا تاڑے او بھائیو نہ کوئی تعویذ والا جان دئی نے نہ کوئی دارا پھرن والا جان دئی نے نہ کوئی پھوکے تے منتر چلاون والا جان دئی جے پھوکے نال علم ملدا تے محمد جیسا تے دنیا تے آونا ہی کوئی نہیں ہے مگر محمد رسول اللہ خدا اپنی تھی نو تھلے فرمائی دے ان اللہ مرضیاں چلا من والا کوڑے ذرا ذرا کائنات اختیار چلا من والا کوڑے ہر پردے کی سنن والا کوڑے لا یسمع دعا زندگی میں پھر ملیں گے جب کبھی